اس آیت کریمہ دے حوالے نال چند گلاں قرآن مجید، فرقان حمید اور حدیث مبارکہ دی روشنی نال سامعین دے گوشے گزار کرنیاں نے۔ اللہ رب العزت دی بارگاہ وچ دعا ہے کہ مولا کریم مینوں حق اور سچ عرض کرن دی توفیق و رفیق عطا فرمائے۔ حاضرین محتشم، تبرک کیے اور اس تو فیض، اس تو برکت حاصل کرنی چاہیے قرآن اور حدیث دے حوالے نال، قرآن اور حدیث دی روشنی نال۔ اس دے بارے وچ اج کچھ عرض کرنا ہے۔ اللہ دی بارگاہ وچ دعا ہے کہ مولا کریم اپنا کرم عطا فرمائے۔ وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى۔ اللہ رب العزت نے فرمایا کہ لازم پکڑو، وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى۔ ابراہیم علیہ السلام دے کھڑے ہون دی جگہ نو جائے مصلی بناؤ۔ جس جگہ تے حضرت ابراہیم علیہ السلام شیخ الانبیاء، جد الانبیاء، جس پتھر تے کھڑے ہو کے آپ نے دعاواں فرمائیاں، او پتھر آپ دے پیراں تھلے موم بن گیا۔ آپ دے پیر مبارک اس دے اندر دب گئے، جس طرح ایک عام بندہ ایک کیچڑ تے ٹرے، گلی مٹی تے ٹرے، اس دے پیر مٹی دے اندر چلے جاندے نے، اسی طرح پتھر دے اندر حضرت ابراہیم علیہ السلام دے پیر مبارک پتھر دے اندر چلے گئے، یعنی کھب گئے، نشان پہ گئے۔ پھر او پتھر خانے کعبے دے سین دے وچ رکھے آئے اور اس جگہ تے حجاج کرام جاندے نے۔ حجاج کرام نو آڈا رہے کہ اتھے جا کے 2 رکعت نماز نفل پڑھو، یعنی جتھے ابراہیم علیہ السلام دے وہ پتھر وہ نشانی رکھی ہے نا، اتھے کھڑے ہو کے 2 رکعت نماز نفل پڑھو۔ خوش نصیب نے جنہاں نو اس در دی حاضری میسر آندی ہے، یا اس جگہ تے جا کے کھڑے ہو کے انہوں نے نماز پڑھی ہے، خوش نصیب نے۔ اور جنہاں نو حاضری میسر نہیں آئی، انہاں واسطے دعا ہے کہ مولا کریم اپنے گھر دی زیارت نصیب فرمائے۔ ایک کم سارا اس دے کرم نہ لے، نہ مال دی گل لے، نہ کاروبار دی گل لے، نصیباں دی گل لے، اس دے کرم دی گل لے۔ اللہ رب العزت کرم عطا فرمائے، جے کرم فرمائے تے پھر دیر نہیں لگدی۔ اللہ اکبر، اللہ اکبر۔ خوش نصیب نے جنہاں نو اس پتھر دے کول کھڑے ہو کے نماز پڑھن دی اللہ رب العزت نے توفیق عطا فرمائی یا موقع ملیا۔ نماز پورے خانے کعبے دے سین اندر، مسجد حرم دے اندر جتھے نماز پڑھو، ایک نماز پڑھو رب کعبہ 1,00,000 نماز پڑھن دا ثواب عطا فرماندا ہے۔
تو پھر خصوصی طور تے رب کعبہ نے جتھے ابراہیم دی وہ نشانی رکھی ہے نا، رب کعبہ نے فرمایا کہ اتھے کھڑے ہو کے نماز پڑھو۔ اللہ رب العزت فرمانا ہے چاہتا ہے کہ پوری مسجد حرم شریف، پوری مسجد برکت آلی، اس تو زیادہ اور برکت کیے کہ ایک نماز پڑھو تو 1,00,000 نماز دا ثواب ہے۔ پھر رب کعبہ نے فرمایا کہ اگر اور برکت حاصل کرنی ہے تو پھر جتھے ابراہیم دی نشانی ہے نا، اتھے کھڑے ہو کے نماز پڑھو تو انہوں اور رب کعبہ برکت عطا فرمائے گا۔ یہ برکت حاصل کرنا نبی دی ذات، نبی دے آثار، نبی دی حیات طیبات دے اندر، نبی دی حیات طیبات تو بعد صالحین، قرآن مجید، حدیث مبارکہ تو افعال، اقوال اور کچھ مکانہ تو اور کچھ زمانہ تو کچھ اشیاء تو رب کعبہ نے اے برکتاں رکھیاں نے، باقی مخلوق تو زیادہ انہاں دے اندر برکتاں رکھیاں نے۔ مثال دے طور تے نبی دا وجود مسعود صحابہ کرام لئی، تابعین لئی، تبع تابعین لئی، اور قیامت تک میرے نبی دا وجود مسعود بابرکت ہے۔ بلکہ آپ جیڑی جگہ تے سرکار دا جسم عطا رہے نا، او جگہ علماء کرام فرماتے ہیں کہ او مٹی خانہ کعبہ تو بھی افضل ہے اور عرش معلی تو بھی افضل تیالہ ہے۔ جیڑی مٹی میرے نبی دے جسم عطار دے نال مس ہون دا جس نو شرف حاصل ہے، او قبر مبارک دی مٹی مبارک خانے کعبے تو بھی افضل تے آلہ، عرش معلی تو بھی افضل تے آلہ ہے۔ تو پھر بندے نو پتہ تے لگدا ہے نا، اگر سرکار دے جسم عطار دے نال جس مٹی نو شرف حاصل ہویا مس ہون دا، او خانے کعبے تو افضل، عرش معلی تو افضل تے آلہ ہے۔ جس گود دی اندر تیرے اور میرے مصطفیٰ دا سر انور ریا، میری مراد ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، پھر آپ دی شان کی ہونی ہے۔ اور پھر یہی سر انور میرے نبی دا سر انور حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ، آپ دی گود پھر حضرت علی المرتضیٰ دی شان کی ہونی ہے۔ پھر یہی سر انور حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ دی گود، پھر حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دی شان کیے۔ اگر وہ مٹی افضل تے آلہ خانے کعبے تو ہے، عرش معلی تو افضل تے آلہ ہے، تو پھر یقیناً جس گود دی اندر میرے مصطفیٰ دا سر انور ہے، او گود بھی عرش آلہ، عرش اعظم تو افضل تے آلہ ہے۔ او گود بھی عرش اعظم تو عرفہ تے آلہ ہے۔ اے مقام کیوں ملیا؟ میرے نبی دا وجود مسعود انہاں دے نال مس ہویا، انہاں دے نال مس ہویا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ قرآن مجید فرقان حمید، اگر قرآن تے غلاف چڑھ جائے، عام کپڑا ہے، غلاف چڑھ جائے، عام جتنا مرضی مہنگا ترین کپڑا ہوئے، لوگ اس نو تھلے سٹ سکتے نے، اس دے نال پیر صاف کر سکتے نے، اس دے نال ہاتھ صاف کر سکتے نے، لیکن وہی کپڑا اگر قرآن پاک دا غلاف بڑھ جائے تو پھر بندہ اتنا متبرک سمجھدا ہے، اتنا احترام والا سمجھدا ہے کہ اس کپڑے دے نال بندہ حد صاف نہیں کر سکتا، اس واسطے کہ قرآن دا غلاف ہے۔ اگر قرآن دے نال کپڑے نو نسبت مل جائے، وہ کپڑا اعلیٰ ترین کپڑا بن جاتا ہے۔ تو پھر جس کپڑے نو میرے مصطفیٰ دے نال
مقام مل جائے، میرے مصطفیٰ دی نسبت مل جائے، او کپڑا کتنا افضل تے اعلیٰ بن جائے گا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ برکت والی چیز، میرے نبی دا نام برکت والا ہے، سبحان اللہ تے چبڑ دیئے نا، میرے نبی دا نام برکت والا ہے، میرے نبی دا نام برکت والا ہے، جس دے نام وچ اتنی برکت ہے، اس دی ذات وچ رب کعبہ نے پھر کنی برکت رکھی ہونی ہے۔ میرے مصطفیٰ نے فرمایا کہ رب کعبہ نے فرمایا حدیث قدسی ہے کہ جس گھر دے وچ اے حبیب، جس گھر دے وچ تیرے نام دا کوئی بچہ رہندا ہوئے، جس گھر وچ اپنے کسی بندے نے اپنے بچے دا نام تیرے نام تے رکھیا ہوئے، رب کعبہ نے فرمایا میں اس گھر دے اندر برکت عطا فرما دینا۔ یعنی جس بچے دا نام احمد ہے، جس بچے دا نام محمد ہے، رب کعبہ محمد دے نام دی برکت دی وجہ نال اس گھر دے اندر رب کعبہ برکت عطا فرما دینا ہے، اس گھر دے اندر برکت عطا فرما دیتا ہے۔ جس گھر دے وچ محمد یا احمد نا دا بچہ ہوئے، رب کعبہ اس گھر وچ، بولو تو صحیح، اس گھر وچ برکت عطا فرما دیتا ہے۔ اور قیامت والے دن میرے اور تیرے مصطفیٰ دے نا دی انی برکت ہے، قیامت والے دن رب کعبہ آواز دے گا، اے محمد صلی اللہ علیہ وسلم، آواز آئے گی، اے محمد، اے محمد۔ میرے مصطفیٰ فرماتے ہیں قیامت والے دن جس دا نام محمد ہوئے گا، محشر والے دن کھڑا ہو جائے گا، محشر والے دن کھڑا ہو جائے گا۔ رب کعبہ فرمائے گا میں تے اپنے محمد نو آواز دیتی ہے، میں تے اپنے محمد نو آواز دیتی ہے۔ وہ بندے عرض کرنے کے مولا ٹھیک ہے تو اپنے محمد نو اپنا آواز دیتی ہے، لیکن میرا نام بھی، میرے ماں باپ نے محمد دے نام تے میرا نام بھی محمد رکھے ہے۔ میرے مصطفیٰ فرماتے ہیں کہ قیامت والے دن رب کعبہ فرمائے گا کہ جس دا نام محمد ہے، جا محمد دا صدقہ تواڈی میں بخشش فرما چھڈی، محمد دے نام دا صدقہ تواڈی میں بخشش فرما چھڈی، تواڈی میں بخشش فرما چھڈی۔ برکت والی چیز میرے محمد دے نام وچ اتنی برکت ہے، میرے محمد دے نام وچ اتنی برکت ہے۔ اور علماء کرام نے لکھا کہ جس گھر وچ بچیاں ہون، بچہ نہ ہوندا ہوئے، جس نو بچے دی طلب ہوئے اور وہ چاہتا ہوئے کہ میرے گھر وچ بچہ ہے ہوئے، علماء کرام فرماتے ہیں کہ اگر بیوی حاملہ ہے نا، بیوی حاملہ ہے، وہ چاہتا ہے میرے گھر وچ بچہ ہوئے، اگے بچیاں ہی نہیں، علماء کرام فرماتے ہیں کہ دل وچ ارادہ کر لے کہ رب کعبہ مینوں بچہ عطا فرمائے گا، اس دا نام میں محمد رکھاں گا۔ علماء کرام فرماتے ہیں رب کعبہ محمد دے نام دا صدقہ اس نو بچہ عطا فرمائے گا، اس نو بچہ عطا فرمائے گا۔ اور جس دے بچے فوت ہو جاندے ہون، یعنی بچہ پیدا ہویا فوت ہو گیا، ایک بیماری بچہ پیدا ہویا فوت ہو گیا، اگر بیوی حاملہ ہے، بندہ ارادہ کر لے کہ جیڑا بچہ ہوئے گا اس دا نام ہے محمد دے نام تے محمد رکھاں گا، یا احمد دے نام تے احمد رکھاں گا، رب کعبہ اس نام دا صدقہ پھر جڑا بچہ پیدا ہوئے گا انہوں کدی موت نہیں دے گا، یعنی بچہ زندہ پیدا ہوئے گا اور پھر زندہ رہے گا۔ اے محمد دے نام دا صدقہ ہے، محمد دے نام جنی برکت ہے، پھر محمد دی ذات کنی برکت ہونی۔ اور مدینہ منورہ دی گلی دی اندر سرکار دے دور پاک دے اندر
جدو سرکار نے مسجد نبوی شریف وچ نماز پڑھانی، جدو نماز پڑھا کے باہر نکلا نا، مدینے دے لوگ جڑے سن انہوں نے، جڑے امیر ترین لوگ سن یا غریب سن، امیراں نے کوئی اپنے نوکر چاکر بھیج دینے اور غریباں دے بچے آپ خود آ جانے، پیالہ وچ پانی لے کے نا مسجد نبوی شریف تو باہر لین لگی ہونی۔ کیوں کہ سونا نکلے اور نہ پیالہ دے اندر سونا ہاتھ ڈبو دے، سونا ہاتھ ڈبو دے، اور پھر سرکار نے باہر نکلنا، پیالہ دے اندر سرکار نے ہاتھ ڈبونا۔ علماء کرام فرماتے ہیں کہ بعض اوقات سردی دا موسم ہونا، سرکار دا ہاتھ ٹھنڈا ہو جانا، لیکن برکت واسطے ڈبونا ضرور ہے۔ مدینے دا ماحول ایسی کہ ہر روز، ایک دن نہیں، ہر روز اپنے بچیاں نو پانی پیالے وچ لے کے مسجد نبوی دروازے تے کھڑا کر دینا کہ سرکار نکلن گے، اے پانی متبرک ہو جائے گا، ساڑھے بچے پین گے، رب کعبہ بیماریاں انہاں بچیاں تو دور فرما دے گا۔